مزید ایسی ویڈیو دیکھنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں۔ او اورنگزیبا۔ او کوئی واری لئی بیٹھا، واری پیواں آیا؟ او پائی تاں ہائی جیب وچ، ویہنا ودی اے تاں تیرے جوگی۔ ویکھ یار۔ او یار، مک گئی اے، سگریٹ ای کائی نہیں۔ ہور کے کراں؟ ہن چلنے آں، او کوئی جگاڑ لینے آں کدائیں۔ اچھا۔ کوئی بنسی سگریٹ سگریٹ بنینے آں، اج کوئی بنی نہیں ٹھاکا، کے کراں؟ چل مڑ چلیے، کوئی کدائیں لینے آں جگاڑ، واری شاری لینے آں۔ ہاں، چلیے، اج سگریٹاں جوگے پیسے ای کائی نہ جیب وچ۔ او ٹھگ بازا۔ ہاں، رنگ بازا۔ او میں شاید کھلوتی اے۔ ہاں۔ کو لگدے اج مڑ سے تے کوئی جگاڑ لاوی، ویکھے نا۔ اے نہیں، اے مینوں لگدا کوئی ہور شے اے۔ چل اچھا چلنے آں، ویکھدے تاں متاں کوئی جگاڑ لگ ونجے۔ ہاں، کوئی سگریٹاں دی واری بن پوسی، ہاں۔ لگدا اے لگدا اے ککڑ اے یا بندہ ستا پیا اے۔ مٹھا بولنا اے۔ آرام نال کھولیں، آرام نال۔ چک، چک، نکل۔ او ککڑ نوں آرام نال پھد۔ کھلو، کھلو، ککڑ مرے۔ او نہیں مردا، کھلو تاں سہی۔ کھلو، کھلو، کدھر مریسیں نا۔ ہاں، بس فیر تو رہے منشی صاحب نال ہے اپنے منشی صاحب۔ ٹھیک ہے۔ آؤ مہر صاحب، آؤ۔ منشی آ، گل سنے نا۔ جی۔ بڑے دناں بعد آیا ادھر۔ ہاں۔ اج کوئی دیسی مرغا کھواویں نا۔ پیسے ای نہیں جیب وچ۔ پیسے۔ ادھے ترے مرغے والے، انہاں دے پیسے۔ دے لکھا، دے لکھا، کنک پکی۔ چلو ٹھیک ہے، کر لینے آں، چل۔ ہاں۔ کرو یار، کوئی پتہ سودا۔ نہیں، نہیں آیا، میں لگدا پروں نشئی دو چھٹے آندے نہیں، مرغا چائی ودے۔ سوہنا مرغا ای پٹھا۔ کر۔ کھوائینا تینوں حاضر میں، سردار صاحب آؤ۔ کھلو، کھلو۔ کھلو، آئیے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تھوڑا مرغا ویچنا ای نہیں؟ نہیں، نہیں، مرغا نہیں ویچنا۔ ککڑ اے، یار، بڑا مہنگا لئی ودے۔ اے باؤ، اساں شوق کیتا، او ککڑ لے آندا، لڑاونا اے، لڑاونا اے میں تے۔ اچھا۔ ہاں۔ منہ میں آندا پیا لڑا۔ اے کھلا ہویا نا، کھلو تے سہی۔ کھلو، کھلو۔ بڑے اے دی تے کھارا ای کون تے کدے لڑائی سو؟ او بڑے ویکھے، اے کھارا ویکھے نا۔ اے کھاراں نکلیاں کھلیاں نہیں تاں۔ بڑے کھاراں نہیں، ککڑ بیمار ای نے، ککڑ ویچ چھوڑو، ککڑ تہاڈا نہیں ویرا، کہ لڑدا رہیا میں۔ اے ویکھ، اک منٹ، اک منٹ، اک منٹ۔ میں تینوں دسنا۔ اے وے، اے ککڑ تہاڈا فوت ہونے نے۔ او نہیں ویرا، تاں میں لڑا تے آندے پیا ہن۔ لڑائی والا ساڈا ککڑ۔ یار، پیسے لو، مہر صاحب، پیسے دے یار۔ پیسے دے نا۔ نہیں، نہیں، ایسا بھائی نہیں وچیندے، لینا ای نہیں۔ لینا یار۔ 10,000 روپے دا ای نے، اے لڑاون والا، اے کوہن والا نہیں، رکھن والا ای نے۔ اساں تاں بھائی اے کوہنا۔ یار، مہر آیا دوروں بڑا تے اساں تاں کوہنا یار۔ بھائی، 10,000 دا ویچنا اے اساں۔ اچھا۔ جے لیندے ہو تاں 10,000 دی ہو تے لے لو۔ یار، پیسے دے چوکے نہیں دیکھنا تے۔ کی کراں؟ ککڑ وچ آ جا، جتنے دا ویندا اے، اپنی بیڑی تے بندی ہوئی۔ ہاں، ایہہ کرے نے آئے۔ ہاں۔ کرنے آ۔ ہاں۔ یار، گل اس طرح اے بھائی۔ مارو۔ متھے مارو تے پراں۔ روپیہ 100 لے لو۔ 100 لے لو، 100۔ ہاں۔ ککڑ دے چھوڑو۔ او نہیں، نہیں بھائی، ایڈا مہنگا۔ چل چھوڑ یار۔ ایسا نہیں رہندے۔ یار، کڑکنے نو، نہیں۔ سب خیر ای نہیں۔ فارم توں لے لیساں، چل فارم توں۔ چل۔ ہاں۔ ہاں، بیڑا تے سگریٹ تے ملدی اے۔ چلو، دے چھوڑ، دے چھوڑ مڑ۔ چلو، ٹھیک اے، خیال نال، خیال نال۔ ماردا اے، مار، اے، ہن تاں تینوں 1500 دے کون آئی۔ نہیں، او بڑا مانجے۔ تے 50 میں دتے، ایہہ گل ای نہیں رکھے۔ لے لے، ہن کر لینے بھیڑ ونج کے۔ ہاں، چل۔ آؤ۔ منشی صاحب، آ تے ککڑ تاں آ گیا ہے، ہاں۔ کٹواون دا کچھ کر۔ کرینے آں، میں دیگڑی شیگڑی منگ آمنا، تینوں پتہ ہے ہن اتھے پئی تاں کش نہیں۔ کرو، کرو، بڑی بھوک لگی پئی ہے۔ ککڑ چنگا ہے۔ ہاں۔ بے فکر ہو بھائی، توں سردار۔ جدوں نا توں میرے کول آیا، پہلی دفعہ چنگا کم کیتا۔ السلام علیکم۔ ہاں۔ کیا حال ہے بابا؟ اج تے بلا ککڑ مارے نے کنوں۔ یار، جھل گیا اتھوں، دو نشئی آمدے پئے۔ باہر تے تیل آئی ککڑ کھاون دے تے پیسے دتے۔ باہر پیسہ بھرے۔ اچھا۔ ہاں۔ تو انجلی ہے۔ توں سنا، خیر ہے؟ میرا یار تے پانی لگا کھلا، ادا ہی ویندا پیا، مزیرا کرا جیہڑا اگا ہی نہ لوڑی کھلا۔ ہاں، ہوئی، ہوئی، ہوئی بھائی، اج کل پانی دا ہویا کھلا۔ ٹھیک ہے، اللہ حافظ۔ اے مکھی ہے کہ باندھی ہے۔ تاں تک دے محنت کرے نا پوری۔ ہاں، ایہدا حساب کتاب لاؤ۔ میں بیٹھا۔ اے بیماری، اے موت کنجی، اللہ بھاویں ایہو جیڈے نوں۔ اکے یارو لئی۔ او مرے، او پانی سارا اگا اودے گواڈیاں دے لڑیا کھڑا، تینوں ایہو جیڈے نوں کہوں موت کنجے سر توں لے کے پیراں تائیں۔ اچھا، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ او میرا دلبر جانی۔ کیہڑا دلبر جانی؟ ککڑ تے میرا پتہ پیا دلبر جانی۔ اوئے اوتھے مار بدھی بیٹھے ہن۔ کتھے؟ اوتھے پراں۔ چل بندے۔ ارے میں۔ دیو۔ میرا ککڑ بدھا پیا، چوری ہو گیا، ککڑ بڑا قیمتی آئی، 15,000 دا لیا ہی لئیے چوں۔ اچھا۔ تے پتریر ویکھ آیا، مار دے ڈیرے تے بدھا پیا۔ کتھے بدھا پیا؟ او مار دے ڈیرے تے بدھا پیا۔ ککڑ لین میرا دلبر جانی۔ مار کول ہی نہیں آ، مار دے، جڑا تے ککڑ کھانے نے۔ چلو، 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 چلو۔ آ بڑے ہک فون بند کرے نا، خبر کر توں۔ خیر ہے۔ اے ککڑ کتھوں لے آئی؟ کیہڑا؟ میں تو نشائیاں توں لیا۔ اے تاں میرا ہے۔ پیسے بھرے۔ اے تاں میرا ہے۔ پیسے بھرے تو۔ چوکھے نہ لیا نشائیاں۔ ہلو۔ خنزیر مرا گھتے منشی اج۔ آئے سردار صاحب۔ او کدے گیا میں؟ گھنٹہ لا آیا۔ او میں تاں دیگڑی چاوݨ گیا۔ چنگی جگہ حالات میری کر سٹی، او ککڑ ہی لے گئے تیرے سکے۔ تے قمیض کدے؟ قمیض ہی نال لے گئے۔ ہاں؟ باؤ میرے گل سن، باؤ میں نا اتھے۔ تیری تاں حالات کا نہیں۔ جے توں انجے مینوں کراوݨا ہے نا، مار آؤں چنگی بھلی میری عزت آ۔ میں تاں بڑی پھے کڈھی ہے منشیا۔ ویکھی بیٹھا، اے لا کی پھے سٹی نے تیری، شکر ہے، آکھ بچ گئی یار۔ گواڑی تے منگی ہے۔ اے چھپر وڈا ہے تاں۔ باقی چلو ہن جیڑھی ہونی او تاں گئی ہو۔ ہن کیویں اتھوں نکلی؟ میں آیا لیٹ نہیں تے میں انہاں دی ناساں بھن دے، میں انہاں دی تے معلوم نہیں ہوندا پیا۔ اوئے تے بڑے چھوت کو نہیں ہوندا نا، مار صاحب ساری مجھی تے تساں آپ پی بیندے ہو۔ جیڑھا توں ہتھ کیتا تینوں ڈیونا کیا دودھ۔ چلو اللہ خیر کریسی، باقی ہن چولا شولا پا تے کجھ نہیں ہوندا۔ ہاں، ہن چلیے۔ کائے نہیں، کائے نہیں ویکھیا۔ بندے آن جان آن۔ السلام علیکم دوستو، اے ویڈیو اساں اس واسطے بنائی ہے بھئی جیڑھے لوگ یعنی کہ نشئی ہوندے نے پوڑی واسطے، او تاں جو لوکاں دی چیزاں چوری کر لیندے نے تے اگوں وت شریف لوکاں نوں ویچ دیندے نے۔ اے اس طرح بھئی ہن ویکھ لو تہاڈے سامنے بھئی مہر صاحب دی جیڑھی انہاں حالت کیتی ہے، ککڑ انہاں ویچے سانوں۔ اس ویڈیو ویکھ تے اساں تہانوں مزید تاکید کرینے بھئی اگاں کسے نشئی کولوں کوئی چیز نہیں لونی۔ ہاں جی، اے مہربانی۔